ویسے آ رکشے تے تیری بھین دا چھلا کراؤن جانا اے؟ ایہہ سائیڈ شیشے چ ویکھو، اوہ بیٹھا ای۔ ایہہ بھائی جان، گل ایہہ وی 45 دیگاں دا تسیں میں حیران آں وی اینے پیسے خرچ کے تسیں دیکھن کی آئے او؟ سالے دے نین نقشے ایویں جیویں آرام کر رہے۔ سکی بھین نہیں ایہنوں ملدی۔ اوہ کیوں؟ کہندی، کی فائدہ، میں جدوں ملن جاندی، سدھے منہ گل ہی نہیں کردا۔ آوے، ادھر بندہ چونک چ کھلوتا ہووے، بندہ دیکھ کے پرے نوں ہو جاندا، پر ایہہ تھکن لگا اے۔ ایداں دا منہ بھلا کدوں بندا؟ کدوں؟ جدوں آ تیرا واٹس ایپ چلدا، میں تینوں لعنت بھیجنی۔ ایداں دا منہ کداں بندا جی؟ ایہہ اودوں بندا جدوں اگے اگ بلدی ہووے، کول بندہ بیٹھا۔ نہ یار، نہ۔ آوے۔ کی تیرا جوائی اے میں؟ ایہہ واحد بندہ، واحد بندہ جیہنوں اپنے آپ توں بو آؤندی۔ ایداں دا منہ بھلا کدوں بندا؟ کدوں بندا؟ جدوں شیمپو لے کے باتھ روم جاوے، آہو۔ تے کتر پتر تک پہنچے، اودوں ایداں دا منہ بندا اے۔ تسیں ایہہ ویکھو وی ایداں دا بندہ اے، سادہ ایڈا برا لگدا اور سیکس کردا کنج دا ہوئے۔ ایداں اپنی بڈھی نوں کہہ دو نا، کھبے پیر نال انگوٹھا میرے منہ چ پا۔ اپنے سوہرے نوں کہندا، دہیج چ میں 125 لینا، کہندا، تینوں پورے پنڈ دی ٹیکسی دتی، اجے پچھے کجھ رہ گیا۔ ایداں دا بندہ مریض نوں لے کے ڈاکٹر تے جاوے نا، تے ڈاکٹر مریض نوں چھڈ کے ایہنوں ٹیکا لا دیندا، پتہ نہیں کنی تکلیف چ اے۔ آ فوتگی والے گھر چلدے، سارے بندیاں نوں چھڈ کے نا، بندہ ایداں دے بندے نال افسوس کرن لگ پیندا۔ پتہ نہیں مرن والے دا کوئی لگدا اے۔ اپنی بڈھی نال گڈی سفر وی آہ گل سنن والی اے غور نال، بڑی اچھی گل اے۔ اوہ پرلے نے نہر تے چھلانگ ماری تے نالے غوطہ آ گیا۔ میں کہیا، کی ہویا؟ کہندا، منہ کھلا رہ گیا۔ پانی نے بھین کڈھ دتی۔ اک دعوت تے گئے، ساریاں نے سیون اپ منہ نال کھول کے پی لئی، ایہنے وی پی لئی۔ ہاں۔ ایہدے منہ چ جھگ آؤن لگ پئی، گھٹ مڑ گئے۔ میں کہیا، کی ہویا؟ ڈھکن اندر لنگھ گیا۔ اپنی بیگم نال گڈی چ سفر کرنیا، پچھلا بندہ نہیں، بڈھی نوں پوری ہتھ ماری۔ گل سننی، تہانوں مزہ آئے گا۔ چل چل کر یار۔ پچھلا بندہ ایہدی بڈھی دی بنین چ ہتھ مارے۔ اور ایہہ گل کسے نال کرنی نہیں تسیں۔ ایہہ گل بڑی اہم آ۔ آ بلوٹوتھ کھولو، میں تہانوں سینڈ کر دینا سارا۔ اپنی بڈھی، ہیں؟ ہاں، ہاں، اپنی۔ ایہدی بیگم نے نا پچھلا بندہ دی بڈھی دی بنین چ ہتھ بنین چ ہتھ ماریا، اگوں تسیں پوری سننی اے کیسٹ۔ اگوں اوہنے سدھی کیتی۔ فیر میں سچی مچی جگت پوری کر لیا۔ ہاں۔ سچی مچ۔ پچھلا بندہ دی بڈھی دی بنین چ ہتھ مارنے۔ اوہ کتے پچھے کھڑا سی۔ اوکے یار، گل نہیں اے، ویسے شغل کر رہے۔ اک بندہ دی بڈھی دی بنین چ ہتھ مارن ڈیا، سچی مچ۔ پچھلا بندہ۔ نہیں، نہیں، چل، چل۔ مینوں ہی بھلا تی گل۔ پچھلا بندہ دی بڈھی دی بنین چ ہتھ مارن ڈیا۔ ہاں، ایہدی بڈھی کہندی، تسلیم، آ پچھلا بندہ میری بنین چ ہتھ ماردا۔ اوہ، ہو گئی گل۔ ہونی اے، ہونی اے۔ کیا بات ہے یار۔ کیا بات ہے یار۔ اگے کر، ہور کر۔ انج دی کوئی ہور جگت کر۔ او کر۔ بندے نوں بہتی کاہلی آوے، ایداں دا منہ بندا باتھ روم چ بہہ کے۔ ایہہ سالے دا منہ ای ایویں جیویں 2.5 لکھ دے مٹھے چوپے آ۔ 35 کو بندے سمجھدا، لیکن ایہو جیہا بندہ کوٹھے تے اٹ سٹو، ایداں دا منہ بندا، پھڑی اوئے۔ یا بندے نچھ پسی ہووے، ایداں دا منہ بندا۔ ایہہ تیری بھین بانو ورگا بندا اے۔ فیر فٹے منہ تیرا۔ سارے ڈرامہ ویکھدے، اپنی ماں دا کالا علم کلا ای کری جا۔ اللہ دی قسم، ڈیلی ڈرامے تے ہوندا، پتہ نہیں منجی چوری ہوئی اے۔ جد ابے نے 300 دن گھر لیٹ آئے، تیری ماں دا کم آ۔ سارے خاندان دی فوتگی ہوندی اے، پتہ نہیں اوہ لے لیندے، مردے ای نہیں۔ نہ ایہنوں کوئی ویاہ تے بلاؤندا، پتہ نہیں کارڈ تے رہندے، کنجر کڈھ کے سارے آ جاؤ۔ نہ ایہناں دی سکرین ٹٹدی آ۔ سائیڈ شیشے چ ویکھو، اگے وی تہانوں کہیا سی، اوہ بندہ وا۔ اوہ بندہ بہنوئی اے تیرا؟ یقین کرو، سیون چ نا ایہو جیہے بندے آئے جائے بندے نوں گمراہ کردے ہوندے۔ آہ بڑی صحیح گل اے، ایہہ بڑی اچھی گل۔ آ چڑھانا تینوں پھانسی اے سویرے۔ مرے پچھے بیٹھا ایداں لگنے شہیداں دیاں فوٹواں لگیاں اے۔ اوہ پچھلیاں نوں سمجھ تے نہیں آؤندی۔ ہاں۔ اوہ نال دے نوں پچھدے، سرور کنجر کی بھونکدے آ؟ اوہ اگلیاں نالوں امیر آ۔ کیویں؟ اوہناں نے پچھوں the front لیا۔ بڑی گل آ، پچھوں the front لیا۔ الیکشن دے گھر منڈا آیا، اپنی بڈھی نوں کہندا، مینوں بولی پیا۔ دروازے اگے مٹھے ریڑھی لا کھلو گیا۔ اک بندہ کہندا، دو مٹھے لینے، کہندا، باجی تے سمندری گئی اے۔ اج تسلیم باتھ روم چ نکلیا، میں کہیا کی ہویا؟ کہندا، کر کے کھانی بہت اوکھی آ۔ کرتی گل۔ ہوئی بھائی۔ فٹافٹ۔ میں کہیا، نہیں، کرن نہیں دینی۔ اوہ ساڈے ماڑے فنکاراں دی کتھے سننی نا۔ میں ایہہ دسنا چاہندا پتر۔ میں پچھیا۔ بندوبست ہو گیا۔ بابا، کتی تیری ہوتی خراب دہیں کھان والیا، اگے لیا کر۔ سچی مچی۔ بابا، تھرموس تے کڑھی پائی ہوندی۔ آمد ہوئی۔ لیا، آمد ہوئی۔ میں سائیکل دی دکان تے گیا، میں کہیا، بھاجی کتے پا دیو جی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ایداں دے کتے نا وڈے منہ والے، منہ تے مکھی بہہ جائے تے مکھی نال کھیڈی جان گے۔ کیویں؟ ہاں۔ ہاں۔ مکھی دور چل جائے گی، مکھی نوں بلاؤنگا۔ ہاں۔ ہاں، ہاں۔ اگر تماشا ویلے میں اپنا کتا بنھ دیواں ہن۔ اور سچی مچی ایہہ گل اے، خسرے کتے ہوندے آ۔ کوئی کتی کتا شغل کر رہیا ہووے تے دوروں ہی حس کر رہے ہوندے۔ ایداں دے کتے ہوندے آ۔ تیری بھین نال ستے ہوندے آ۔ تیری بھین۔ میں کی پچھدا آ کاکا؟ میں دسیا کوئی۔ بندوبست کر لیا آ؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ دیگاں 25 ہونیاں چاہیدیاں، تینوں میں دس دیواں۔ تسیں راتیں 40 لکھائیاں، کومے جیہا توں۔ او یار، بچی دی شادی آ۔ ہاں۔ ٹھیک آ کہ نہیں؟ روٹی تھوڑنی نہیں چاہیدی۔ نہ گھٹنی چاہیدی، نہ پکنی چاہیدی۔ تے گوشت جیہڑا وا، اوہ اوہ تیرے وچ رہ گیا وا۔ توں تے چپ کر جا۔ تے گوشت جیہڑا وا، اچھا جیہا بناؤنا گوشت جیہڑا۔ کاکا، ٹیسٹ کرنا چنگا ہووے۔ ہاں جی۔ سمجھ لگی کہ دوسری گل ہیگی اے، کٹا پکاؤنا، کٹا۔ کٹا کھبا یا سجا؟ اوہ جیہڑا مرضی پکا لو۔ تیری بھین دا ویاہ ہووے، پر سینٹر والا پکانا سانوں۔ ایہہ میری بچی دا ویاہ اے، کٹا جیہڑا پکاؤنا آ، بوٹی چھوٹی رکھنی پت اوئے۔ ہاں، کڈی کو؟ بوٹی چھوٹی ہونی چاہیدی اے۔ ہولی، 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 ہولی۔ نہیں، نہیں، میں اگلی پچھلی دسی۔ ہاں۔ بوٹی چھوٹی ہونی چاہیدی تاں کہ اگلے ایہہ کہن بھئی ایہناں نے بکرا پکایا اے۔ ہاں، تے جا کے تیفے کولوں سامان لے لو تسیں۔ اچھا، کسٹرڈ دا سامان تے بھیجو نا، بالن۔ پچھلی واری کسٹرڈ صحیح نہیں بنایا توں۔ او بھائی، بالن بھیجو، آئے گا منڈے شہزاد نے پکایا سی اودوں۔ اچھا۔ ہاں جی۔ کیونکہ میرے نا داڑھ جیہڑی دکھدی آ، پچھلی واری میرے کول کسٹرڈ کھا ہی نہیں ہویا ہیگا۔ کسے کول۔ ہاں۔ ایہہ جیہڑی داڑھ تہاڈی دکھدی آ، ہاں۔ تے داڑھ کول کم کیہڑا لیندے او جیہڑی دکھی جاندی اے؟ او تے پت پرے ہو جا، گرمی بہت اے۔ کسٹرڈ تہاڈے کول کھادا نہیں جاندا؟ کسے کول پہلے چپیڑاں کھاؤ تھوڑیاں۔ چلو پت، کیا تسیں تیفے کول جا کے سامان لے لو۔ ٹھیک اے۔ تے باقی میں آ رہیا تہاڈے کول سارا سامان لے کے۔ ٹھیک اے؟ بالن بھیج دینا۔ بے فکر ہو جاؤ بس۔ باقی مینوں سمجھ نہیں آئی ہجے تک کہ میں فون کیتا اے اپنے سالے نوں۔ ہاں جی۔ ہجے تک کڑی دا ماما نہیں آیا بھئی میں اوہنوں بخارے لاہن آیا۔ تیرا حق بندا 2 دن پہلاں آویں۔ صحیح گل اے، نہ ماما آیا، نہ اس گھر دا جوائی آیا۔ جوائی تے کاکا آ جائے گا، پچھے 15 سال نہیں نا اوہ آیا۔ ہاں جی۔ تے آؤنا اوہنے ہن وی نہیں ہیگا۔